وینیا علامہ ابتسام الہی ظہیر حفظہ اللہ انہاں دی عزت عظمت دا جھنڈا لے کے کھڑا اے وینی غافل شام الہی ظہیر حفظہ اللہ صحابہ دی عظمت دے جھنڈے لہران دے پہ اے وینی علامہ سید شبدین شاہ نقوی حفظہ اللہ مرکزی جمعیت اہل حدیث دا ایک ایک خطیب ایک ایک کارکن یوتھ فورس دا ایک ایک جوان اللہ دی قسم صحاب محمد دی عظمت دا جھنڈا لہرا رہی ہے او دی وجائے وے او دی وجائے وے او دی وجائے وے صحابہ نے ایک ایک کام کیتا ہے اللہ نو راضی کرن واسطے اللہ صحابہ دا ایک ایک عمل اللہ نو راضی کرن واسطے اللہ لوگ مقدی مقایے صحابہ دا ٹیڑا عمل بھی اللہ نو راضی کرن واسطے صحابہ نے اگلے بیت نال محبت کی دیئے تے اللہ نو راضی کرن واسطے صحابہ اللہ اکبر اللہ صحابہ نے اہل بیت نال پیار کی دے تے اللہ نو تے اسی بھی اہل بیت نال پیار کرنے اللہ نو راضی کرنے واسطے ساڑھی صحابہ نال بھی محبت ہے اہل بیت نال بھی گاج کے بولو صحابہ ساڑھی جان نے اہل بیت ساڑھا ایمان نے کیونکہ صحابہ محمد دے در والے اہل بیت محمد دے کار والے دوما ہستیاں نال ساڑھا پیار ہے ساڑھی عقیدت ہے محبت ہے اللہ اکبر لیکن افسوس اس گل دے کہ جڑا صحابہ دا نام لیندہ ہے کچھ لوگاں نو چنگا نہیں لگتا جڑا صحابہ دا دفاع کرتا ہے کچھ لوگاں نو چنگا نہیں لگتا اے حافظ ابتسام الہی ظہیر حفظہ اللہ دعا کرو اللہ ہر حاسد دی حسد کو انہوں محفوظ فرمائے ہر شریر دی شرارت تو اللہ محفوظ فرمائے اللہ پروپوگنڈا کیتا گیا بڑیاں گلاں کیتیاں گئیاں پرسوں دے جمعے دے اندر افضا فرما رہے سن میں نے جمعے تو پہلا دھمکی آئی اگر جمعہ پڑھان گئے نا تے تانوں شوٹ کر دیتا جائے گا شہید کر دیتا جائے گا اللہ دی قسمیں نسلان دے اندر خون دا بڑا پیغام ہوندے خون دا بڑا واضح اثر ہوندے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے فرزند نے اپنے باپ دا خون ہون دا حق ادا کر دیتے فرماندے نے میں جواب دے اندر کیا میں شہید ہونا تے پسند کر لواں گا لیکن نبی دے ممبر تو پیچھے نہیں ہٹ سکتا اللہ تے میں اللہ دی قسمیں پرسوں دا کہہ رہے ہیں اللہ اعلان کہہ رہے ہیں ٹنڈکے دی چوٹ کہہ رہے ہیں اللہ وجہ البصیرہ کہہ رہے ہیں مت سمجھے کوئی حافظ ابتسام الہی ظہیر حفظہ اللہ اکیلے نے اہل حدیث دا ایک ایک بچہ حافظ ابتسام الہی ظہیر دی آواز بن واسطے تیار کھڑا ہے اللہ دعا کرو اللہ انہوں دی حفاظت فرمائے وقت آیا تے انہوں دا ساتھ ہو گے انہوں دے شانہ بشانہ کھڑے ہو گے انہوں دے حق دے اندر جلوس کٹنے پہ تے کٹو گے بازاران دے اندر نکلنا پیا تے نکلو گے اسی حافظ ابتسام الہی ظہیر نال اس واسطے پیار نہیں کر دے کو علامہ احسان الہی ظہیر دے بیٹے نے اسی انہوں نال اس واسطے پیار کرنے ہاں او ختم نبوت دے چوکیدار نے اور نموس صحابہ دے پہرے دار نے او اہل بیت دی محبت دے پاسبان نے تے جڑا صحابہ دا نوکر ہے اہل بیت دا نوکر ہے اسی انہاں دے نوکران دے نوکراں انہاں دیاں جتیاں چکنا سعادت سمجھنے ہاں